اللہ کون کرے انکار تیری شان دا اللہ کون کرے انکار تیری شان دا تو مالک مختار کل جہان دا تو مالک مختار کل جہان دا کون کرے انکار اللہ تمہیں مخلوق وکھری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے اللہ تمہیں مخلوق وکھری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کئی ساری عمر ننیتی کئی ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا شوق ازانہ دا اللہ کون کرے انکار تیری شان دا کون کرے انکار اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی بھلے فرق ایمان دا کون کرے انکار تیری شان دا اللہ کون کرے انکار تیری شان دا تو ہے مالک کلا کل جہان دا کون کرے انکار نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم آپ دی عظمت شان مقام دے حوالے نال جملے سماعت فرمائیے درا پوری محبت چاہی دیئے پوری وفات چاہی دیئے اللہ جڑے ویر ساڑے فوت ہوئے نے محترم بھائی عبدالقیوم صاحب اللہ اس ویر دے درجات بلند فرما اللہ اس ویر نو کروڑ جنت الفردوس عطا فرما سنیے محبت دے نال درا اللہ اللہ لوگ جان دے لوگ جان دے ویخ کے صورت تیری او چان تارے لوگ جان دے سارے نہیں بولے دوبارہ پڑھاں گا جملہ بڑی محبت نل پیار نل بولنے جیڑا سرکار دا دیوانہ ہے جیڑا کملی والے دا سچا دیوانہ تے پروانہ ہے کیمرہ لگ گئی ازدانی سیڈی سینٹر الہات باد دی طرفوں لائی پروگرام چل رہا ہے غازی اسلام میری جن جان حافظ سان لئی ظہیر صاحب کوریج کر رہے ہیں جیڑا سرکار دا دیوانہ تے پروانہ ہے جدے سینے چے سرکار دا جنہ پیارے اللہ نے کنی سونی توپ کٹ دیتی ہے اللہ دا شکریہ ادا کر دے ہویا اج دوویت بلند کر کے محبت نال گونج پا کے کہنے سبحان اللہ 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 لوگ جان دے ہائے لوگ جان دے ویخ کے صورت تیری او چان تارے لوگ جان دے چان تارے لوگ جان دے چان تارے لوگ جان دے کنا پیارا نبی ہے روایت کرندہ ہے جابر سہارا حدیثاں دا ترجمہ کر لگا توجہ کرنا درا روایت کرندہ ہے جابر سہارا میں کراتی ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم چنو چودویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدمدی سے آیا آقا دا چہرہ سونا نظر آیا قد کاٹھ سونا تے بنتر بناوڑ ختم ہو گئی سونے اتے سجاوڑ کسے مانے ایسا سونا نہیں جڑیا جویں اپنی مرضی مطابق ہے بڑیا صحبن نفاست تے بھلا دا سیرا وا سبحان اللہ سونے محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکڑا بوڑ والے بڑے قیمتی جملے پیش کر رہے ہیں مسافرہ دعا کرانگا اللہ سونیا جڑا بندہ یہ جملے سن کے محبت دے نال اونچی آواز نہ کے سبحان اللہ بڑی وڈی دعا دے لگا کتے محروم نہ رہ جائی سرکار دے امتی بڑی پیاری دعا دے لگا اللہ سونیا جڑا تیرے یار دی تعریف سن کے محبت دے نال گج کے کہ سبحان اللہ اللہ انہوں کملی والے دا خواب اندر دیدار کرا دے توجہ کرنا ذرا اس تو وڈی دعا کوئی نہیں میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ
کٹ جائے دکھڑا من ہریا ہووے سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے حدیثہ دا ترجمہ کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی بدر دا لشکار کہے میں چند گواہ انصاف نہیں میں چند گواہ انصاف نہیں میں چند گواہ انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں چند آپ بھوکھے دید دا پجلا کے آوے عید دا اتھ یوسفان دیوان نہیں اچھی کو لیندہ سا نہیں اتھ چند نو پوچھ دا کونیا سورج دی نیوی توڑیا ایک وار جس نے تکیا وہ نہیں مڑ کے اٹھ سکیا تڑپ جائی ایک وار جس نے تکیا وہ نہیں مڑ کے اٹھ سکیا اتھ چند نو پوچھ دا کونیا سورج دی نیوی توڑیا جا پوچھ لخبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دلال نو لوک جان دے شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ آپ سلمان صاحب ذرا محبت نال کہو نا سبحان اللہ سارے کہو نا سبحان اللہ گل مک گئی توجہ کرنا لوک جان دے ویخ کے صورت تیری اور چند تارے لوک جان دے چند تارے لوک جان دے چند تارے لوک جان دے قابل قدر قابل احترام حاجی محمد علی صاحب بھائی محمد اکبر صاحب دیگر برادران توجہ کرنا آخری جملہ اللہ اللہ اے سارے دا سارا جہانے او دے نامی تو قربانے اے سارے دا سارا جہانے او دے نامی تو قربانے رنگ جتنے سبحان اللہ رنگ جتنے ہائے رنگ جتنے صورت تیری ہوتے میرے آقا مک جان دے لوک جان دے لوک جان دے ویخ کے صورت تیری او چند تارے لوک جان دے چند تارے لوک جان دے السلام علیکم